السلام علیکم، welcome back to another brand new mini vlog. تے اج اسی جیہڑا نا پھرن ٹرن آئے آں تے واک شاک کرن آئے آں تے شہر دے وچ، گجرات دے وچ۔ ایہہ ویکھیا مینوں ساہ چڑھیا، ایہدی کی وجہ اے؟ سوچو۔ انکل جی بیٹھے نیں، اوہناں the help کیتی اے تھوڑی بالی تے پانی واسطے۔ کی کم اے کہ اسی آکھیا حلال کر کے تھوڑا نا، نالے انکل ہوراں the help ہو جائے دی۔ یار، منہ وچ لفظ نہیں نکل رہے، ہیلپ ہو جائے دی، ٹھیک اے۔ تے اسی ہن اوہ کر رہے آں، اپنا موڑا میرا یار اے، ایہدا ناں کی نہیں سی لینا، ہارون رشید۔ تے ایہہ وی مینوں ویکھو ویکھی لگ گیا، تیرے کول گینتی وجدی تے کوئی نہیں پئی اے۔ ہارون صاحب، اک واری کیمرے ول ویکھیا جے کہ کیمرہ تہاڈے ول ویکھے۔ تسی وت جیہڑا نا، ہارون ادھر منہ کریں یار۔ ہاں، تو انکل ہوری مزدور نیں تے ساڈے بزرگاں دی وجہ نال اسی آئے آں پھردے ٹردے واک کرن۔ اسی ایہہ شغل میلہ لان لگے ساں ہمایوں صاحب کہ پانی شانی کدھروں پیویے، محلے چ آواز ماریے۔ تے انکل ہوری بیٹھے ہن تے اسی آکھیا انکل ہوراں دے نال تھوڑی ساری مدد کرنے آں تے نال کوئی ہور سبب بن جاندا۔ تے انکل ہوراں کول پانی وی پیا سی، اسی آکھیا اسی تہاڈا کم کرنے آں تھوڑا بالا، تسی بس سانوں تھوڑا پانی پیا چھڈیا جی۔ کیوں انکل جی، ایہی گل ہوئی اے؟ ایہی گل ہوئی، ہور کیہڑا لالا جی گھر دا سودا اے۔ ہور انکل جی، ایہہ کاہیں دا ٹویا کڈھ کاہیں دا رہے او، جیہڑا ماڑے جیہا کھڈا کڈھ رہے او؟ ایہہ گیس واسطے کڈھ رہے او؟ سوئی گیس واسطے کڈھ رہے نیں۔ تے ماشاءاللہ محنت کردے نیں، مشقت کردے نیں۔ تے جو کجھ وی اے تہاڈے سامنے ای اے۔ تے ہن میرا جیہڑا یار اے نا ہارون رشید، ایہہ آ گیا فارم دے وچ، کیمرہ چلیا تے ہن ایہنے وی بیلچہ دے، بیلچہ تے بیلچہ۔ 1 منٹ اوئے، دل دی دھڑکن، اوہ دل تاں باہر آؤن نوں کر گیا۔ سارے لائے۔ تے بھائی ہوری وی جیہڑے نا میرے نال اتھے شہر آئے نیں وزٹ تے پیپر دین۔ اسی جیہڑے نا اج کل نا جھٹ گھڑی دے یار کو بنے آں ہفتے کھنڈ دے۔ اوکے۔ تے ہو سکدا اتھوں یاری گوڑھی ہو جائے۔ کیوں ہارون صاحب؟ ہارون صاحب، تاں منہ کر کے گل کرو، مینوں پتہ ساہ چڑھیا۔ ساہ چڑھے۔ تے ایہہ جیہڑا مڑا نا، ایہدا ناں کی اے؟ ہمایوں۔ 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 تے ایہہ ویکھو، گلاس پانی دا نے پار کے رکھیا۔ تہانوں پتہ سی کہ بٹ ہوراں کم بڑا کیتا تے ساہ چڑھ گیا۔ تے اساں ہن کم کیتا نہیں، ایہہ سمجھو اجاڑا ای اے۔ جو کڈھو نا تاکہ پتہ لگے نا کوئی کم کیتا، کسے the help کیتی اے تساں چاچو ہوراں دی۔ نہیں، نہیں، کر دو۔ مڑا ہن کیمرے دے اگے آ کے سمجھو پھس گیا۔ پانی والی لائن وی باہر فوارہ۔ آہو جی، بزرگ کہندے نیں تے پانی دے پائپ وی ہے نا، ایہہ نہ ہووے کہ سرے چڑھ جوہاڑے۔ جیہڑے تکے چڑھ گئے یاراں دے، پنجاب پولیس سرداراں دے۔ پانی تسی پی لیا۔ الحمدللہ رب العالمین۔ ہو گئی بند؟ ایہہ کیمرے چ مڑا سوہنا پیا ہوندا۔ لائیو چ ویکھو نا، ویکھن دا نہیں دل کردا۔ 11 میں نا، 11، آئی فون 11 دا کمال اے۔ ماشاءاللہ جی، پانی پی لیا۔ انکل جی، کنا کو چر ہو گیا تہانوں کم کردیاں؟ مینوں 32 سال۔ مزدوری کردیاں؟ ماشاءاللہ جی، انکل ہوراں 32 سال ہو گئے نیں مزدوری کردیاں۔ تے اج وی سمجھو مزدوری کر رہے سن۔ اسی آکھیا نالے شغل میلہ لانے آں تے نالے انکل ہوراں the help ہو جاندی اے۔ انکل جی، تہاڈا تھوڑا بڑا کم ہویا کہ نہیں ہویا؟ ہو گیا، تھوڑا بڑا ساہ نکل آوے دا نا۔ لو جی، اساں تھوڑا بڑا تے ساہ کڈھیا نا، بھاویں گلاں کیتیاں نیں۔ تے باقی ہن میں تھوڑی سی مدد کرنا، میرے کول جنی ہوئی، کیونکہ مجھے پسینہ بہت جلدی آ جاتا ہے۔ ایہہ کیہڑا چینل اے؟ جی، ایہہ دیسی بٹ ولاگز اے۔ اسی دیسی جیہے بندے آں انکل جی، تے تاں کر کے نا گلابی اردو بولی دی اے۔ اس کے اندر ہم بیچ میں اردو بھی پھینکتے ہیں اور ساتھ میں پنجابی بولتے ہیں، تاکہ اردو بولنے والے کو تھوڑی بڑی اردو کی سمجھ آ جائے اور پنجابی بولنے والے کو تھوڑی پنجابی دا پتہ لگ جائے کہ ایہہ بندے کون نیں۔ مکس جیہا کم کری دا تاکہ ہر کوئی بندہ سانوں ویکھ لے۔ ٹھیک اے انکل جی۔ انکل جی، کتھے توں بلانگ کردے او، کتھے دے رہندے او؟ فیصل آباد۔ انکل جی فیصل آباد توں آئے جے، بھائی جان جی دوروں۔ تے فیصل آباد دے بندے تہانوں پتہ بڑے تیز ہوندے نیں، ہن ہور لحاظ پئے کردے نیں، اساں کیمرہ آن کیتے تاں کر کے، نہیں تے بڑی بڑی جگت آئی جانی۔ پر کیمرہ مین ہے، کیمرہ مین ہے ساڈا۔ وڑ کھڈے وچ۔ وڑ کھڈے وچ، کھڈے وچ ہی وڑ۔ کھڈے چ وڑ۔ اب ہمیں یہ نہیں پتا کہ ہم کھڈا نکالیں گے یا کھڈا ہم کو نکالے گا۔ جب جلتی ہے تو جل جاتے ہیں پروانے۔ آغاز تو بسم اللہ ہی سے ہوتا ہے، انجام خدا جانے۔ اللہ دا ناں لے کے پہلا بیچ۔ کلفی 10 روپے۔ کلفی 10 روپے۔ ایہہ ویکھو جی، پہلا بیلچہ ماریا۔ ایہہ جیہڑا ساڈا یار ہے، کیمرہ مین اس ٹائم بنیا، ہارون رشید، اوہنے سارے روڑے چک کے جیہڑا نا گڈھے دے وچ سٹ چھڈے نیں۔ تے بھائی جیہڑے اپنے کولوں باہر سٹنا چاہ رہے ہن، مگر سٹن نہیں ہویا۔ باقی اسی کوشش کرنے آں۔ انکل جی، کوئی سانوں کوئی سٹوری سنا چھڈو۔ تسی فیصل آباد اتھے کیوں ہو؟ فیصل آباد دیہاڑی زیادہ نہیں لگدی؟ یار، ایہہ شہر نال ویسے پیار ہے۔ گجرات شہر نال؟ صحیح ہو گیا۔ تے گجرات شہر وچ کدوں دے آئے تسی؟ ایہہ 92 توں، 92۔ 92 دے جناب گجرات وچ آئے جے۔ تے اوہناں نے گجرات نے پیار ہی اینا دتا کہ ایتھوں چھڈنے دا دل ہی نہیں کیتا گجرات نوں۔ نہیں یار، میں نہیں کہنا۔ اوہناں ہے۔ اچھا، اچھا۔ اچھا، چاچو ہوری جیہڑے نا ہن تہانوں کوئی گل بات سناؤن دے نال نال ویکھو کم ہو رہیا، کھڈا جیہڑا تھلے توں تھلے جا رہیا۔ تے اسی ریلیف دے رہے آں، نال نال گلاں تہانوں سنن لبھن دیاں۔ بزرگو، سنایا جانا، کیہڑی گل شیئر ہم نے اس جیسا منافق نہیں دیکھا، جی ہاں، جو ظلم تو سہتا ہے، بغاوت نہیں کرتا۔ اس دا مطلب کی؟ تے چپ چپیتیاں ظلم سہنا جیہڑا نا، تے منافق بندیاں نا۔ ظالم ہے۔ بالکل بہادری نہیں۔ ظالم دے اگے کھلو جاؤ۔ اگر تسی ایہنوں کیونکہ تسی گجرات دھرتی دے رہن والے ہو تے میجر عزیز بھٹی نے کہیا سی کہ شیر دی اک دن دی زندگی گدڑ دی 100 سالہ زندگی توں بہتر ہے۔ جی ہاں جی۔ اج انکل تاریخی گلاں کیتیاں نیں۔ ایہناں تاریخی گلاں دے نال نال اسی کم وی کر رہے آں۔ انکل جی ویکھو، گڈھا ٹھیک نکلدا پیا۔ انکل جی، آپ کچھ بولتے نہیں، آپ جھانکتے ہو، آپ جھانکتے۔ باقی یار، اساں جنی کو مدد کرنی سی، الحمدللہ کر لئی اے۔ ہن ساڈی ڈیوٹی دا وی ٹائم نیڑے لگے آ۔ تے ڈیوٹی ایہناں نوں پتہ، کجھ بندیاں نوں پتہ جیہڑے میرے نال دے نا۔ اسی ایتھے پیپر دوان آئے آں۔ تے میرا دل اسی ٹر چلیے اپنی ڈیوٹی ول، اس توں پہلاں کہ ہارن وج جان، سوٹے چل جان، اپنا کم ول ہوئیے۔ ٹھیک ہے انکل جی، بڑی مہربانی۔ کوئی غلطی کوتاہی ہوئی، معاف کریا جے۔ کیفے زندہ باد، کسان زندہ باد، سرگڑھ زندہ باد۔ A few moments later. چھلا میرا جی اوئے ڈولا، کوئی ککراں دے چاں تے کاہنوں دکھی ہویا ایں، بندے مر وی تے جاندے نیں۔ چھلا میرا ڈولا، آلو مٹر پکا ماہیا، تے اساں تیرے نال وسنا، بھاویں مرچاں کھوا ماہیا۔ چھلا میرا جی اوئے ڈولا، اتھ شب رات ہویا گئی اے، تے انج تے مردے نہیں ساں، او چھک سجناں دی کھا گئی اے۔ چھلا میرا جی اوئے ڈولا، کوئی قیمہ پکا ماہیا، تے اساں تینوں پیار کیتا اے، توں انج نہ ترسا ماہیا۔ چھلا میرا جی اوئے ڈولا، کوئی بجلی بند ہوئی، اوئے اج اسی مر گئے آں، تینوں غیراں دی سیج پسند ہوئی۔ چل بس اوئے۔